محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات محترم، ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے۔ اس مہینے دے اندر آپ دی ولادت با سعادت ہوئی ہے اور اس ماہ دے اندر آپ دی رحلت وفات ہوئی ہے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر تسا احباب نے سماعت فرمایا ہے آپ دی ولادت دا تذکرہ۔ ولادت دے اندر اختلاف ہے، وفات دے اندر کوئی بھی اختلاف، یعنی ولادت دی جو تاریخ مؤرخین نے بیان فرمائی ہے او دے اندر اختلاف ہے، اور وفات دی جو تاریخ مؤرخین نے بیان فرمائی ہے او دے اندر کسی قسم دا اختلاف۔ تمام نے بیان فرمایا ہے کہ آپ دی وفات 12 ربیع الاول اور شموار والے دن ہوئی، اور موت ایک حقیقت ہے جدا نہ انکار کیتا جا سکتا ہے نہ اد تو کنارہ کیتا جا سکتا ہے۔ موت ایک جام ہے جیڑا ہر جاندار نو پینا پیندا ہے۔ موت ایک دروازہ ہے جس دروازے تو ہر جاندار نے گزرنا ہے۔ نبی ہے، پیغمبر ہے، رسول ہے، صحابی ہے، امام ہے، نمازی ہے، غیر نمازی ہے، طاقتور ہے، کمزور ہے، عربی ہے، اجمی ہے، ہر ایک نو موت دا جام پینا پینا ہے۔ اے نہیں کہ جناب نبیاں نو موت نہیں آئی یا طاقتور لوگ موت دو بچ جان گے، نہیں، اے اللہ دا قانون ہے، اللہ دا فیصلہ ہے کہ ہر ایک نو موت دا ذائقہ چکھنا پینا ہے۔ سب چلے گے، سب نے رخصت ہو جانا ہے، باقی اللہ دی ذات نے فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ سب نے دنیا تو چلے جانا ہے، ہر ایک چیز فنا ہو جانی ہے، باقی کنے رہنا ہے؟ اللہ دی ذات نے۔ تو میرے پیارے بھائیو، موت ہر ایک نو آ کے رہنی ہے، حتیٰ کہ اللہ پاک نے اپنے پیغمبر اپنے محبوب نو صدیق دے آقا سیدہ فاطمہ دے بابا حسن و حسین دے نانا، اللہ پاک نے انہاں نو بھی اپنے قرآن اندر فرمایا انکا میتن و انہم میتون، جنہ دے بارے فرمایا کہ سونیاں اگر دنیا تے تسی زندگی لینا چاہتے ہو تے قیامت تک تو انو موت، انہاں نو اللہ پاک نے فرمایا کہ سونیاں تسی بھی آخر دنیا چھڑنی ہے، موت تو آڑے تے بھی آنی ہے۔ آئیے اج دا خطبہ جمعۃ المبارک آپ دی وفات دے بارے چند ایک منٹ گفتگو کیتی جائے گی۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا انکا میتن و انہم میتون۔ اللہ اللہ ترجمے تے غور کرنا ذرا۔ اللہ پاک نے فرمایا سونیا توانوں بھی موت آنی ہے، اور اے جڑے کافر لوگ نے نا تواڈے تے ظلم و ستم کر دینے انہاں نوں بھی موت آنی ہے۔ اللہ اللہ پتہ چلیا ہر ایک جاندار نو ہر انسان نو موت دا ذائقہ چکھنا پینا ہے، موت آنی ہے۔ اللہ اللہ جڑا دنیا تے آئے انہیں جانا بھی ہے۔ اللہ اکبر اللہ۔ اور حضرات دی وقار جڑا دنیا تے آئے انہیں جانا بھی ہے۔ موت کیسا پیغام گئے، موت کیسا اللہ دا فیصلہ گئے، ایدے تو کوئی نہیں بچیا، کسے نے نہیں بچنا۔ قیامت تک جڑا دنیا تے آئے گا انہوں جانا بھی پینا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار موت نو ویکھ کر کے اکھاں بند نہ کریا کرو، یعنی میری زندگی بڑی لمبی ہونی ہے، میں بوڑھا ہوواں گا تے دنیا تو جاواں گا، نہیں میرے بھائی۔ اللہ اللہ آن دی ترتیب جان دی ترتیب، جان دی ترتیب کوئی نہیں۔ اللہ اکبر۔ پہلے دادا جی دنیا تھے آئے، پھر بابا جی دنیا تھے آئے، پھر پتر دنیا تھے آیا، پھر پوترا دنیا تھے آیا، مگر جدو جان دی ترتیب کوئی پتہ نہیں پہلا دادا جی نے جانا ہے کہ پوتا جی نے جانا ہے۔ معاشرے اندر نظر دوڑاؤ نا، اپنا جناب والا دائیں بائیں ویکھو نا، جناب والا دادا جی اپنے پوتے دی میت نو کندہ دیندے نے، رو رو کر کے آندے نے اوئے میرے پوتیاں جان دیاں تے واریاں میریاں سن، میں چار پائی تے لیٹیاں اٹھ نہیں سکدا، سا پورے کردہ پیاں دوائیاں کھاندہ پیاں، اوئے پوتیاں جانا تے میں سی ٹور توں گیا۔ اللہ اللہ۔ حضرات دی وقار اکھاں بند نہیں کرنیاں چاہیدیاں، موت تو کنارہ نہیں کرنا چاہیے۔ اللہ اللہ جان نہیں چھوڑانی چاہیے، بلکہ اپنی موت دی فکر کرنی چاہیے، اپنی موت دی تیاری کرنی چاہیے۔ اللہ اکبر۔ فرمایا انکا میتن و انہم میتون۔ اللہ اللہ۔ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تھے اپنے نبی نو حکم دیتا، اپنے پیغمبر نو حکم دیتا سونیا موت توانوں بھی آنی ہے تے تواڈی امت نو بھی موت آنی ہے۔ بہتر بندہ ہوئے جڑا موت تو پہلا پہلا اپنی قبر دی تیاری کر لیندہ ہے، اپنے حشر دی تیاری کر لیندہ ہے، اپنی جنت دی تیاری کر لیندہ ہے، اپنی جہنم تو جناب والا بچن دی تیاری کر لیندہ ہے۔ اللہ اکبر۔ آئیے میں اپنے پیغمبر دی وفات دا ذکر کرنا چاہنا، اپنے پیغمبر دے آخری لمحات دا ذکر کرنا چاہنا، آخری ایام دا ذکر کرنا چاہنا۔ ربیع الاول دا مہینہ 29 سفر دی گئے، یعنی گزشتہ ماہ جڑا گزریا ہے نا، اللہ دے محبوب پیغمبر ہینج کر کے ایک جنازہ پڑھا کے اوندے پینے نال اللہ دے محبوب پیغمبر نے اپنے ایک صحابی نو نال لیا، فرمایا آنا بلیا بقی قبرستان دے اندر چلیے۔ بقی قبرستان دے اندر لے کر کے میرے پیغمبر چلے گئے نے، اور بقی قبرستان والے واسطے اللہ دے پیغمبر نے رج کے دعاواں کیتیاں نے۔ اللہ اللہ انہاں دے درجات دی بلندی دیاں دعاواں کیتیاں نے، احد دے شہداء دیاں واسطے دعاواں کیتیاں نے۔
दुआवां गौण तो बाद अल्लाह दे महबूब पैगंबर इंज करके अपने घर वाल आउंदे पे ने। अचानक सिर मुबारक अंदर दर्द शुरू हो गई है ना। मेरे पैगंबर घर पहुंचदियां तक सार बड़ा दर्द होना शुरू हो गया है ना। अल्लाह दे नबी आके फरमाते ने आयशा पे आ रही है, सर बड़ा दर्द होंदा पिया है। एक सुरख कलर दी पट्टी आपने अपने सर मुबारक ते बन लईए ना। अल्लाह अल्लाह दिन गुजरते जा रहे, दिन गुजरते जा रहे और नाल अल्लाह दे नबी फरमाते ने आना गदन कल किस बीवी दी वारी है, कल किस बीवी दे घर अंदर मैं जावांगा। अल्लाह अल्लाह इत्थे पैगाम देना चाहना ओ सोनिया मेरे पैगंबर बीमारी दी गालत अंदर ने, बीमारी दे अयाम अंदर ने, फिर भी अल्लाह दे नबी अपनिया बीवियां दे अंदर ना इंसाफियां कर दे। थोड़ी जी हमजा आवाज खोले दी। फरमाया आना गदन कल किस बीवी दी वारी होएगी और मैं इत्थे पैगाम दे दवा अगर कोई 2 बीवियां वाला है, 3 बीवियां वाला है, फरमाया आना गदन कल की दीवारी कल किदे घर अंदर मैं जावांगा। यारो बीमारी दे अयाम ने मेरे नबी ने अपनी बीवियां नाल नाइंसाफियां अज की हुंदा है? अज जनाब ऐदा हुसन ज्यादा है, दूसरी नूं पुछिया नहीं ओदे नाल सारा कुछ हुंदा पिया। और माशरे दी अगली गल कर लो, थोड़ा जा बीवी कमजोर हो गई, ज़ईफ हो गई, तलाक दे दी। अगों कोई चंगी लगी ओदे नाल निकाह कर लिया। कम चलदा चलदा जा रहा है यारो। बीवियां नाल नाइंसाफियां करना दीने रसूल, सुन्नते रसूल, बीवियां नाल इंसाफ करना मेरे नबी दी सुन्नत है। गैर इंसाफी करना शैतान दा चलाया होया तरीका है। और छोटी छोटी गल ते लोकां दी बेटियां नूं तलाक दे देना ये भी मेरे नबी दा तरीका। बोलो हुसन वास्ते, माल वास्ते, दौलत मैं कोई माशरे तो बाहर गल नहीं करता पिया, माशरे की गल करता पिया। तलाक दी चल अपने घर, अगों लिया जनाब ओनू तलाक दी, अगली अगली चलता पिया कम। यारो ये तरीका दीने रसूल। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया आना गदन कल की दी बारी है, कल की दी बारी है। आप दी अज़वाज समझ गईया अल्लाह दे नबी आयशा दे घर अंदर जाना चाहते ने। तमाम अज़वाज ने फैसला किया अल्लाह दे नबी दी तबीयत खराब गए, आयशा दे घर अंदर पहुंचाया जाए। 2 सहाबा ने कंधा दिता, आप नू आयशा दे घर अंदर ले करके चले गए। अल्लाहु अकबर। अल्लाह हुण जनाब दिन गुजरते जा रहे, अयाम गुजरते जा रहे। 7 रबीउल अव्वल आ गए हैं। वफात तो 5 दिन पहले का जिक्र अल्लाह के नबी अलैहिस्सलातु सलाम ने फरमाया मेरे सहाबा नू पैगाम दो, पानी दियां मशकां 7 लैके आंदियां जान। 7 मशकां आ गई। अल्लाह के नबी अलैहिस्सलातु सलाम नो एक टप दे अंदर बैठाया गया, आप दे उत्ते पानी बगाया गया। इन्ना पानी बगाया, इन्ना पानी बहाया हत्ता कि अल्लाह दे नबी अपनी जुबान मुबारक तो फरमा देने बस कर दी जाए, बस बस कर दो ना। अल्लाह अल्लाह आपने जनाबे वाला गुस्ल फरमान तो बाद, नहान तो बाद आपने फरमाया मैनू मस्जिद के अंदर लेके जाया जाए। मस्जिद के अंदर पहुंच गए, आप मिंबर ते बराजमान हो गए, मिंबर ते तशरीफ फरमा गए ते सहाबा नू बुला लिया। बड़ा प्यारा खुतबा इरशाद फरमाया अल्लाह दे नबी अलैहिस्सलातु सलाम अपने खुतबे के अंदर अपने साहबा नू चंद वादो नसीहत फरमाते ने। अल्लाह अल्लाह सब तो पहला फरमाया लानल्लाहुल यहूदा वन नसारा। मेरे सहाबा अल्लाह लानत करे यहूदियां ते ईसाइयां ते। क्यों लानत करनी है? फरमाया उन्होंने
اپنے نبیاں دیاں قبراں نو جڑا ہے نا عبادت گاہ بنا لیا پوجا گاہ بنا لیا اس وجہ تو اللہ انہاں تے لعنت کرے اور میرے نبی فرماندے نے میرے صحابہ میری امت دے لوگو تسی اس گناہ تو بچنا ہے آج میں جناب والا گل کرنا چاہنا میرے نبی دا آخری پیغام اپنیاں جناب والا نبیاں دیاں قبرانو عبادت گاہ نہیں بنانا نبیاں دیاں قبرانو پوجا گاہ نہیں بنانا او یارو اگر نبی دی قبر عبادت گاہ نہیں بن سکتی اگر نبی دی قبر تے سجدہ نہیں ہو سکتا نبی دی قبر تے رکوع نہیں ہو سکتا اللہ اللہ آج پیران دیاں قبرانو عبادت گاہ بنا لیا پیران دیاں قبرانو پوجا گاہ بنا لیا یارو اس گل تو میرے نبی نے منع فرمایا اگلا پیغام اگلی گل اللہ دے نبی فرما دے نے میرے پیارے صحابہ کرام اللہ پاک نے ایک بندے نو اختیار دیتا ہے چاہے تے اس دنیا دے خزانے انو حاصل کر لوے چاہے تے ساری زندگی اس دنیا تے رہ لوے چاہے تے رب دی ملاقات نو پسند فرما لے اللہ دے نبی نے گل کیتی ہے اللہ دے نبی دی زبان تو اے الفاظ نکلے نے حضرت ابو بکر صدیق دیاں اکھاں دے اندروں آنسواں دیاں لڑیاں نکلنی شروع ہو گئیاں نے صحابہ نے بابے نو پتہ نہیں کی ہویا کیوں روندہ پہ آئے کیوں آنسو بغاندہ پہ آئے اللہ اللہ صحابہ نے حضرت ابو بکر دے ہانسواں دی سمجھ جڑی ہے نا سانو اس دن آئی ہے نا جدوں اللہ دے نبی علت فرما گے پتہ چلے آ میرے پیغمبر دی ہر حدیث تے جملے نو سمجھن والا ہے تے ابو بکر گئے اللہ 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 دے نبی علیہ السلام فرما دے نے میرے پیارے صحابہ کرام گل سنو نا تسی سارے نے میرے نال بڑا تعاون کیتا ہے میری بڑی مدد کیتی ہے نا دین اسلام دے معاملے اندر اپنیاں جاناں تسی بڑیاں قربان کیتیاں نے بڑے احسان کیتے نے مگر ابو بکر دا ہر احسان بڑا اعلی ہے نا اللہ اللہ ابو بکر دے ہر احسان دا بدلہ کل قیامت والے دن اللہ ادا کرے گا اللہ اللہ جدوں میرے نبی فرماندے نے سارا مکہ میرا دشمن سی ادو ابو بکر میرا یار سی جدو تسی سارے اپنا مال میرے تو جناب والا چھپاندے تے لکاندے سی نا ادو ابو بکر نے اپنا مال میرے تے قربان کیتا اللہ دے نبی فرماندے نے میرے پیارے صحابہ کرام ہے جڑی مسجد نبوی ہے نا اے دے اندر جتنے بھی دروازے کھول دے پے نے جتنیاں بھی کھڑکیاں کھول دیاں پیاں نے سارے دروازیاں نو بند کر دیتا جائے ساریاں کھڑکیاں نو بند کر دیتا جائے ابو بکر دا دروازہ نہیں بند ہونا چاہیے ابو بکر دی کھڑکی نہیں بند ہونی چاہیے اللہ اللہ ایک صحابی نے عرض کی تھی سونیا اے دی اندر وجہ کی ہے میرے پیغمبر فرما دینے ابو بکر دا دروازہ میں اپنی مرضی نال نہیں کھلوایا ابو بکر دا دروازہ رب نے کھلوایا ہے اور رب نے حکم دیتا ہے ابو بکر دا دروازہ بند نہیں ہونا چاہیے او یارو میں ایک گل کرنا چاہنا صدیق دی وفا میرے پیغمبر نال پیغمبر دی وفا صدیق نال آج بھی مدینے چلے جاؤ آج بھی مسجد نبوی دے اندر چلے جاؤ آج بھی صدیق دا دروازہ کھلیا نظر آندا ہے اوتے لکھیا ہے باب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اگلی گل میرے پیغمبر فرماندے نے فرمایا کائنات دے لوگو دو چیزاں میں تواڈے درمیان چھوڑ کر کے جاندا پیا اللہ اللہ جیڑا بندہ انہاں دو چیزاں نو مضبوطی نال پکڑ لے گا کدی بھی گمراہ نہیں ہوئے گا کدی بھی جناب والا تذبذب دا شکار نہیں ہوئے گا کدی بھی شیطان دے آنکھیں نہیں لگے گا سونیا کیڑیاں دو چیزاں نے فرمایا ایک دا نام قرآن گئے دوسری چیز دا نام حدیث گئے فرمایا جیڑا قرآن نو پھڑ لے گا قرآن نو مضبوطی نال اور میرے پیغمبر دا آخری
آخری پیغام سن لو، میرے پیغمبر دے آخری الفاظ سن لو۔ اج جناب والا کوئی کہتا ہے میں جناب فقہ حنفی دا جناب والا، میں فقہ حنفی تے عمل کرنا ہے، میں مالکی تے عمل کرنا ہے، میں شافعی تے عمل کرنا ہے، میں حنبلی تے عمل کر، اور نہ سونیا میرے پیغمبر نے جناب والا حنفی شافعی مالکی حنبلی دا پیغام نہیں دیتا، میرے پیغمبر نے قرآن تے حدیث دا پیغام دیتا ہے۔ فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ قرآن نو پکڑ لے گا حدیث نو پکڑ لے گا کتی گمراہ نہیں ہوئے گا، سدھا رب دی جنت دی اندر چلا جائے گا۔ اللہ اکبر اللہ۔ آ جاؤ یارو میرے پیغمبر دا آخری پیام، میرے پیغمبر دا آخری پیغام نوٹ فرما لو۔ آج اسی جناب والا تفرقے اندر پہ گئے، آج اسی جناب والا اختلاف اندر پہ گئے، وجہ سی قرآن نو چھڑ دیتا ہے، حدیث مصطفیٰ نو چھوڑ دیتا ہے۔ اللہ اگلا پیغام میرے پیغمبر دا نوٹ فرمانا ذرا۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرما دے نے کائنات دے لوگو بڑا اہم پیغام سننا ذرا۔ اللہ دے نبی فرما دے نے او میرے صحابہ میں تواڈے اندر 63 سالہ زندگی گزاری ہے، نہ سنیا جے ذرا سنیا جے۔ فرمایا 63 سالہ زندگی تواڈے درمیان گزاری ہے، انسان کون دے ناتے اگر کوئی غلطی ہو گئی ہے، اگر کوئی کمی پیشی ہو گئی ہے، اگر کوئی وعدہ کاٹا ہو گیا ہے، میں پیغمبر آخری نبی منبر تے بیٹھ کے تواڈے کولوں معافی منگدا پیا۔ اللہ اکبر اللہ۔ فرمایا میں پیغمبر انسان ہون دے ناتے تواڈے بارے قرآن نے کیا ہے کہ تسی معصوم عن الخطا ہو۔ بولو میرے بارے کیا ہے کہ میں معصوم عن الخطا۔ وڈے تو وڈے محدث دے بارے قرآن نے حدیث نے کیا ہے کہ معصوم عن الخطا۔ کدے بارے کیا ہے؟ اللہ دے پیغمبر دے بارے فرمایا کہ معصوم عن الخطا پیغمبر منبر تے تشریف فرما، مسجد نبوی ہے، اللہ دے نبی فرما دے یارو انسان ہون دے ناتے اسی انسان ہاں کہ نہیں؟ بولو ساڈے کولوں کوئی کمیاں پیشیاں ہوندیاں نے کہ نہیں ہوندیاں؟ فرمایا انسان ہون دے ناتے اگر کوئی کمی پیشی ہو گئی ہوئے تے رب دا پیغمبر تواڈے کولوں معافی مانگدا پیا ہے۔ صحابہ دیاں چیخاں نکل گیاں کون ہے جڑا اج ساڈے چوں معافی مانگدا ہے؟ میرے نبی دے آخری ایام آخری دن نے تے معافی مانگدے پے نے تے ساڈی آکڑ ہی نہیں مکدی، ساڈا تکبر ہی نہیں ٹوٹدا۔ کدوں؟ جدوں اسی چار پائی تے لیٹے ہیں نا، کندھا بھی آپ دتا جا رہا، کندھا بھی کوئی دین دے، غسل بھی کوئی دین دے، کفن بھی کوئی دے رہے، ادوں اعلان ہوندا ہے یارو اگر کسے دے نالے نے کوئی کمی پیشی کیتی ہوئے تے معاف کر دو۔ اوے اپنی زندگی اندر معافی مانگ کے جا۔ میرے پیغمبر دی زندگی دا پیغام ہے اپنی زندگی اندر معافی مانگ۔ بھائی دے نال تو ناراض ہے اپنی زندگی اندر معافی مانگ، بہن نال ناراض ہے زندگی اندر معافی مانگ، والدین نال ناراض ہے زندگی اندر معافی مانگ، نمازی ناراض ہے زندگی اندر معافی مانگو، پڑوسی ناراض ہے زندگی اندر معافی منگو۔ مرن تو بعد اسی تے صرف اتوں تو ہی کہنا یار کوئی انہوں معاف کر دے تے کر دو، کیونکہ اسی تکا شاہی کر سکتے اگلے دی مرضی معاف کرے یا نہ کرے، مگر رب کعبہ دی قسم اگر انہاں نے معاف نہ کیتا تے رب نے بھی تینوں معاف کرنا۔ زندگی چھ معافی مانگ کے جا۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے نبی دا آخری پیغام
فرمایا صحابہ انسان کون دے ناتے میں زندگی دار سا گزارے ہے، اگر کوئی میرے کو کمی پیشی ہوئی ہے معاف کر دو، اگر کوئی بندہ بدلہ لینا چاہتا ہے تے بدلہ لے لوے۔ سنیا جدرا صرف تو گل نہیں کی تھی، اللہ اللہ میرے نبی ممبر تے تشریف فرمانے ایک صحابی کھڑا ہو گیا، نام حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ، اٹھ کے آتے نے سونیا میں بدلہ لینا چاہنا۔ سنیا جدرا میں کسی پرائم منسٹر دی گل نہیں کردا پیا، وزیر اعظم دی گل نہیں کردا پیا، وزیر داخلہ دی گل نہیں کردا پیا، میں او دی گل کردا پیا، او دی گل کردا پیا، او دی گل کردا پیا جیڑا پوری کائنات دا امام ہے، رب تو بعد اور ساری کائنات تو بلند رتبے والا ہے۔ اللہ اللہ حضرت عکاشہ کھڑے ہو گئے، سونیا میں بدلہ لینا چاہنا۔ سنی ذرا اللہ اللہ صحابہ دے وال غصے نال ویکھن لگ پے، صحابہ پریشان ہو گئے، اوے عکاشہ تینوں نظر نہیں ہوندا میرے پیغمبر دی طبیعت بڑی خراب ہے، میرے پیغمبر دے کولوں کادا بدلہ لینا چاہنا ہے۔ عکاشہ بیٹھ جا اللہ دے نبی فرماندے نے صحابہ خاموش ہو جاؤ، عکاشہ بدلہ لینا چاہتا ہے، انہوں میرے قریب آن دیتا جائے۔ عکاشہ قریب آ گیا، اللہ اللہ حضرت ابو بکر کھڑے ہو گئے، آندے سونیا میرا بدن تواڈے بدلے واسطے حاضر گئے، عکاشہ ٹکرے بھی میرے بدن دے کر دے گا، میں سی نہیں کراں گا، سونیا تواڈے کولوں بدلہ نہ لوے، میرے کولوں بدلہ لے لوے۔ عمر کھڑے ہو گئے، عمر آتے نے یار عکاشہ گل سننا، میں تن من تن اپنے نبی تو فدا کر دینا، میرے پیغمبر دے کولوں بدلہ نہ لے، میں بدلہ دین واسطے تیار۔ اللہ اللہ میرے نبی فرماندے نے ابو بکر بیٹھ جاؤ، عمر بیٹھ جا، فرمایا عکاشہ بدلہ لینا کدا لینا چاہنا ہے۔ سونے ایک جنگ دے اندر صفاں سدیاں کروا دیاں، تسی میری کمر تے چھڑی ماری سی نا، اللہ دے نبی میں توانو جناب والا بدلہ لینا چاہنا، فرمایا جاؤ نا میرے گھر دے اندروں چھڑی لے کر گیا، چھڑی آ گئی۔ سونے جدوں تسی چھڑی ماری سی نا ادوں میری کمر تے کپڑا نہیں سی، میری کمر بالکل ننگی سی نا۔ اللہ اللہ میرے پیغمبر دا انداز ویکھنا، میرے پیغمبر دا اخلاق ویکھنا، میرے پیغمبر دا کردار ویکھنا، آج اللہ جان دے ماڑا بندہ تے غریب لاگے سا نہیں لے سکدا، بدلہ لینا تے بڑی دور دی گل ہے۔ اللہ اللہ میرے پیغمبر نے انج کر کے اپنی کمر تو کپڑا سائیڈ تے کر دیتا، فرمایا آنا عکاشہ بدلہ لے لے۔ ایک ہاتھ اندر عکاشہ نے چھڑی پکڑی ہے، دوسرے جناب والا میرے پیغمبر دی کمر تو کپڑا سائیڈ تے گئے، سیدنا عکاشہ رضی اللہ تعالی عنہ کو انج کر کے میرے پیغمبر دے قریب آئے نے، اللہ اللہ اکھاں ٹول پیاں نے، زاروں کی تار رون لگ پے نے، اور میرے پیغمبر دی کمر نال چمٹ گئے نے، مہر نبوت نو بوسا لین لگ پے نے، آندے نے سونیا میری اتنی جرت کہ میں تواڈے کولوں بدلہ لے لواں، سونیا تواڈی زبان تو سنیا سی نا، جڑا تواڈے بدن نال اپنا بدن مس کر لیندا ہے او دے تے جہنم دی اگ حرام ہو جاندی ہے۔ سونیا میں تے جہنم تو بچن واسطے اے معاملہ اختیار کیتا ہے نا، فرمایا عکاشہ تیرے تے اللہ راضی ہو جائے۔ یارو گل سنان دا مقصد پوری کائنات دا امام ہے، پوری کائنات دا پیغمبر ہے، معصوم عن الخطا پیغمبر ہے، اپنے صحابی اپنے جناب والا رعایا دے اندر اللہ دے نبی نے اپنے آپ نو بدلے واسطے پیش کر دیتا ہے۔
اللہ اللہ حضرات دی وقار پتہ چلیا موت پتہ نہیں کدوں آ جانی ہے اوے چھڑ دے آکڑا تکبر غرور چھڑ دے سارا کچھ ایتھے رہ جانا ہے آنا اگر لڑائیاں جھگڑے ہو گئے نے تے معافیاں مانگ لے اگر ایک دوسرے نال ناراضگیاں ہو گئیاں نے میرے پیغمبر دی وفات دا تذکرہ سننے والو آؤ نہ معافیاں مانگ لو لڑائیاں جھگڑے ختم کر دو اللہ اللہ میرے پیغمبر جناب والا خطبہ دین تو بعد اپنے گھر مبارک اندر آگے نے اللہ اللہ دن گزر دے جا رہے ہن جناب والا دن جمعرات دا آگے ہے نا اللہ اللہ جمعرات دے دن یوم الخمیس کہہ کے میرے نبی دے یار اکثر زاروں کی تار آنسو بغایا کر دے سن زاروں کی تار ہنجوان دیاں لڑیاں کھنچ جارو ہو جایا کر دیاں سن جمعرات دا دن جمعرات دے دن سننا ذرا اللہ دے نبی نے صحابہ دے کندیاں تے ہاتھ رکھ کے نماز مغرب پڑھائیے نا اللہ اکبر مغرب دی نماز پڑھان تو بعد میرے نبی اپنے گھر اندر چلے گئے اللہ اللہ میرے پیغمبر دی طبیعت زیادہ خراب ہو گئی ہے نا سیدنا بلال نے نماز عشاء واسطے اذان دیتی ہے نا حی علی الصلاۃ حی علی الفلاح لوگاں نو بلایا ہے نا نماز دا ٹائم ہویا پیغام بھیجیا گیا سونیا اذان ہو گئی ہے صحابہ انتظار کر دے پینے آؤ نا کہ نماز پڑھاؤ نا اللہ اللہ میرے پیغمبر نے وضو کیتا نماز واسطے آن لگے نے گشی تاری ہو گئی زمین تے ڈگ پہ پھر ہوش آندے نا آن لگے گشی تاری ہو گئی 3 دفعہ گشی تاری ہوئی نا اللہ دے نبی فرما دے نے میرے صحابہ انج کرو نا مرو ابا بکرین فلیسلی بالناس ابو بکر نو کہہ دیتا جائے میرے مسلح تے کھڑا ہو کے صحابہ دی امامت کرائے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ کو تعالی عنہ عرض کر دیا نے سنیا میرے بابے دا دل بڑا نرم ہے نا جان دیو میرا بابا تواڈے مسلح تے کھڑا نہیں ہو سکدا زارو گٹار رون لگ پے گا آنسو بگان لگ پے گا عمر نو کہہ دو عمر نماز پڑھا دوے اللہ دے نبی فرما دے نے عائشہ گل سننا میرے تو بعد اگر کوئی میری امت دا امام گئے میرے تو بعد اگر کوئی میری امت نو سنبھالن والے میرے تو بعد اگر کوئی میری امت دا لیڈر گئے تھے ابو بکر ہے ابو بکر نو کو مسلح تے کھڑا ہوئے تے نماز پڑھائے اللہ اللہ ابو بکر نے نماز پڑھائیے نا اللہ اکبر دن گزر دے جا رہے سیدنا ابو بکر نے 17 نمازاں میرے نبی دی زندگی اندر میرے نبی دے مسلح تے کھڑے ہو کر کے نمازاں پڑھائیاں نے اور یارو ابو بکر دے بارے زبان درازیاں نہیں کرنیاں چاہی دیا ابو بکر نو برا بلا نہیں کہنا چاہی دا او یارو ابو بکر او ابو بکر جس ابو بکر نو رب نے بھی امامت واسطے پسند کیتا ہے رب دے نبی نے بھی امامت واسطے پسند کیتا ہے اللہ اکبر ہے کر کے ہفتے دا دن آگئے ہے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام ہفتے دے والدین اللہ دے پاک پیغمبر علیہ السلام اینے کر کے جناب والا صحابہ قریب ہے میرے پیغمبر نے صحابہ نو وعد و نصیحت فرمائی ہے اللہ اکبر اتوار دا دن آگیا ہے اتوار والے دن اللہ دے محبوب پیغمبر علیہ السلام سنیا جے ذرا سنیا جے اتوار والے دن اللہ دے نبی نے 60 غلام آزاد فرما دیتے 7 دینار آپ دے گھر اندر موجود نے آپ نے بھی صدقہ و خیرات کر دیتا اور یارو میرے پیغمبر دی سیرت اندروں پیغام مل دے مال نو جمع نہیں کرنا چاہیے مال نو جمع نہیں کرنا چاہیے بلکہ اللہ دے رستے اندر مال خرچ کر دینا چاہیے اللہ اللہ مرن تو پہلا مال خرچ کر دے جتنا ہو سکتا ہے
یاد رکھی کل قیامت والے دن جنہ تھوڑا مال ہوئے گا اتنا ہی حساب آسان ہوئے گا، جنہ مال زیادہ ہوئے گا اتنا ہی حساب مشکل ترین ہوئے گا۔ اللہ دے نبی نے غلام آزاد فرما دیتے، دینار صدقہ و خیرات کر دیتے، اور نال میرے پیغمبر فرما دینے کائنات دے لوگو میں اللہ دی عدالت اندر اس حالت اندر جانا چاہنا ہے، رب نال ملاقات اس حالت اندر کرنا چاہنا، شاغا دنیا دے خزانے جتنے بھی تم نو دیتے نے سارے ہی تیرے رستے اندر قربان کر کے آ گیا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار ہن دن چل دیاں سوار دا دن آ گیا، 12 ربیع الاول دا دن آیا، سنیا جذرا 12 ربیع الاول دا دن آ گیا۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام انج کر کے 12 ربیع الاول دا دن اللہ دے محبوب پیغمبر فجر دا وقت صحابہ انج کر کے نماز پڑھ دے پہ، ابو بکر دی اقتداء دی اندر نماز پڑھ دے پہنے۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے نبی نے جب پردہ حجرہ عائشہ دا پردہ سائڈ تے کیتا، اللہ دے نبی نے اپنی کھیتی ویکھ کر کے، اپنی محنت ویکھ کر کے، اپنے صحابہ دا جناب والا نماز اندر شوق ذوق ویکھ کر کے مسکرا پہ سیدنا انس فرماندے نے کائنات دے لوگو میں پیغمبر نو ویکھیا، اللہ دے پیغمبر نے جدو تبسم فرمایا پوری مسجد نبی روشن ہو گئی ہے، اور اللہ دے محبوب پیغمبر دا چہرہ ایڈا پیارا لگدا پیا سی، ایڈا سونا چہرہ لگدا پیا سی جنج ریل اندر قرآن سجیا گویا کر دے۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے محبوب پیغمبر اینج کر کے پردہ جناب والا سائڈ تے کیتا، روشنی ہوئی، ابو بکر مسلح تو سیٹ تے ہون لگے، فرمایا انتا مکانکا انتا مکانکا، ابو بکر اپنی جگہ تے کھڑا رہے، صحابہ نو نماز پڑھوندا رہے۔ اللہ اکبر اللہ۔ ہن جناب والا وقت گزردا جا رہے ہیں، میرے پیغمبر دی طبیعت بڑی خراب ہو گئی، اشراق دا وقت انج کر کے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے۔ فاطمہ آ گئیاں نے، اللہ دے پیغمبر دی طبیعت ویکھ کر کے جان دیو بیٹیاں نو اپنے باپ نال بڑا پیار ہویا کر دے، بڑیاں محبتاں ہویا کر دیاں نے۔ سیدہ فاطمہ نے جدو میرے پیغمبر دیاں طبیعتاں ویکھیاں اکھاں ڈول پیاں، زاروں کی تار رون لگ پے، آنسو بگاندیاں پیاں نے۔ میرے پیغمبر فرماندے نے بیٹا فاطمہ صبر کر، آج دے دن تو بعد تیرے باپ نو کوئی پتھر نہیں مارن والا ہوئے گا، کوئی رستے اندر کانٹے بچھان والا نہیں ہوئے گا، کوئی ظلم و ستم کرنے والا نہیں ہوئے گا۔ اللہ اللہ۔ فاطمہ روندیاں جا رہیاں نے، آنسو بگاندیاں جا رہیاں نے۔ فرمایا فاطمہ کان قریب کرنا، کان قریب کیتا۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے فاطمہ ہن تیری میری جدائی دا ویلا آ گیا ہے، ہن تیری میریاں جدائیاں پین لگیاں نے۔ اللہ اللہ۔ سیدہ فاطمہ اور رون لگ پیاں، فرمایا دوسرا کن قریب کرنا، دوسرا کن قریب کیتا۔ اللہ اکبر۔ فرمایا فاطمہ گل سننا، میرے تیریاں جدائیاں تو بعد خاندان دے اندروں سب تو پہلی جڑی ملاقات ہوئے گی تیری میری ملاقات ہوئے گی۔ اللہ اکبر۔ سیدہ فاطمہ مسکران لگ پیاں نے۔ اشراق دا وقت ہوئے، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام انج کر کے جناب سیدنا ابو بکر دا بیٹا عبد الرحمن آئے، ہاتھ اندر مسواک پکڑیے نا، اللہ دے نبی مسواک والویندے پہنے۔ سید عائشہ سمجھ گئیاں اللہ دے نبی نو مسواک دی ضرورت ہے، مسواک لے کر کے
چبا کر کے دیتی ہے، نرم کر کے دیتی ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے مسواک کر لئیے نال، مسواک کرن تو بعد مسواک میرے پیغمبر دی آخری سنت گئے، آخری سنت۔ اور میرے نبی نے فرمایا کائنات دے لوگو مسواک اللہ دی رضا گئے اور فرشتیاں دی خوشی دا باس گئے۔ اللہ دے نبی علیہ السلام نا مسواک فرماندے نے اور نال فرمایا کہ مسواک اللہ دی رضا ہے تے صحابہ دی خوشی فرشتیاں دی خوشی دا باس ہے۔ اج ذرا ویکھو کون کون جیڑا مسواک نو پسند کردا ہے۔ اج اسی مسواکاں چھڑ دتیاں، برشاں والا آ گیا۔ یارو مسواک میرے نبی دی آخری سنت ہے، ایدے نال پیار بولو پیار کرنا چاہیے۔ اور یاد رکھے آجے میرے نبی فرماتے نے اگر میں اپنی امت مشقت نہ سمجھدا تو میں اپنی امت نو حکم دے دیندا کہ 5 نمازاں مسواک کر کے تے اج اسی مسواک نہیں کر دے، مسیتے وڑ دے ہونے ہاں تے سگرٹ لائی ہوندی۔ میرے نبی فرماتے نے مسواک کر کے نماز پڑھو اور پیاز کھا کے مسیتے ہونا کیوں نہیں ہونا؟ فرمایا فرشتیاں نو تکلیف ہوندی ہے۔ تے تسی میں نو دسو پیاز دی سمیل خطرناک ہے کہ سگرٹ دی؟ بولو سگرٹ دی، پیاز دی۔ اللہ تعالیٰ تو آٹے تے اپنی رحمت فرمائے، ایک ووٹ مل گیا انہاں دا جڑے اس چیز نو پسند کر دے۔ سگرٹ دی سمیل پیاز نالوں خطرناک ہے، مسیتے وڑ دی ہونے ہاں تے سگرٹ یارو انج نہ کرو۔ میرے نبی دی آخری سنت مسواک ہے، مسواک نال پیار کر، محبت کر۔ اور سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی اللہ تعالیٰ پئی تواڈے سارے تے رحمت فرمائے۔ اور اے جڑی سمجھ لو گندی عادت ہے، بری عادت ہے، کیونکہ اس چیز نو میرے نبی نے پسند تے امتی نو بھی پسند۔ دعا کریے، رڑ کے دعا کریے، اللہ جیڑا جیڑا اس بری عادت اندر ملوث ہے، اللہ میرے اس بھائی تے اپنی رحمت فرما کے اس بری عادت تو جان چھڑا دے۔ اللہ اکبر اللہ۔ تے سیدہ عائشہ نا فرما دیا نے کائنات دے لوگو اللہ دا فضل ہے، اللہ دا کرم ہے کہ میرے پیغمبر دنیا تو جاندے پے نے، اللہ پاک نے میرا تے محمد الرسول اللہ دا دعا بھی کٹھا فرما دیتا ہے۔ یعنی کہ مسواک سیدہ عائشہ نے نرم کر کے اپنے منہ دے اندر دیتی ہے۔ اور اللہ تے سیدہ عائشہ دے بارے زبان درازی نہیں ہونی چاہیے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اللہ تعالیٰ دے پاک پیغمبر علیہ السلام اینج کر کے مسواک کر لیے اور اللہ دے محبوب پیغمبر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا اینج کر کے ویندیاں نے میرے نبی دی طبیعت بڑی خراب، طبیعت بڑی ناساز، تے سیدہ فرما دیاں نے اللہ دے نبی اکثر دم فرمایا کر دے سنکا دا معوذتین، یعنی کہ سورہ فلق سورہ ناس تمہیں پڑھیا کر، فرمایا معوذتین پڑھ کے اللہ دے نبی اپنے جسم تے دم کریا کر دے سن، انج اپنے ہتھاں تے بھوک مار کے جسم تے ملیا کر دے سن۔ اللہ اللہ میں دم کر دی پئیاں، اللہ دے نبی فرما دینے عائشہ ہن دماں دا وقت، ہن دماں دا وقت ننگ گیا، ہن دماں نے فائدہ نہیں دینا، کیونکہ تیریاں میریاں جدائیاں پین لگیاں نے۔ پتہ چلے کائنات دے لوگو بندے دی زندگی دے ایام بچے گون، بندے دی زندگی دے ایام گون، تے سواد دی پوڑی تمہیں شفاواں مل جاندیاں نے۔ گاج کے بولو شفاواں دین والا
اللہ گئے اور بندے دے ایام نہ گون بندہ مہنگی تو مہنگی میڈیسن استعمال کر لے ودیا تو ودیا ہاسپٹل دے اندر چلا جائے انہوں شفاواں مل دیاں نہیں مل دیاں اللہ اللہ فرمایا عائشہ ہن دماں دا وقت نہیں رہ گیا ہن تیریاں میریاں جدائیاں پین لگیاں نے تے سید عائشہ رون لگ پیاں آنسو بگان لگ پیاں آندیاں نے سونیاں انج دیاں گلاں نہ کرو انج دے الفاظ نہ اپنی زبان تو ادا کرو اے جے قریبی میرے پیغمبر دے ایک پیالہ پانی والا پہ آئے اللہ دے نبی ہیں جے کر کے اس پیالے دے اندر اپنے ہاتھ نو ڈبوندے نے اپنے چہرے دے جے کر کے پانی نو مس کر دینے تے نال اللہ دے نبی فرما دینے لا الہ الا اللہ ان للموت سکرات لا الہ الا اللہ ان للموت سکرات سونیا گل سن لے اللہ دے نبی نے فرمایا من کان آخر کلامہ لا الہ الا اللہ جدا آخری کلمہ لا الہ الا اللہ ہو گیا داخل الجنہ داخل الجنہ ہر وقت اپنی زبان تو پڑھیا کر کوئی پتہ نہیں موت نے کی دعا جانے پڑھیا کر لا الہ لا الہ الا اللہ اللہ دے نبی پڑھ دینے اللہم بالرفیق الاعلی اور کتے پڑھ دینے اللہم اغفر لی وارحمنی والحقنی بالرفیق الاعلی اللہ منو معاف فرما اللہ میرے تے رحمت فرما اللہ سونیا میرے تے رحمت دا نزول فرما دے اللہ سونیا اللہ منو درجات عطا فرما دینا اللہ اللہ اے دعا پڑھ دے پہنے سیدہ فرما دیا نے انج کر کے اللہ دے نبی نے اپنا ہاتھ بلند کیتا پڑھیا اللہم اغفر لی وارحمنی والحقنی بالرفیق الاعلی اور پڑھیا لا الہ الا اللہ ان للموت سکرات ایک کلمے بولا ایک کلمے مکمل ہوئے سیدہ فرما دیا نے اینج ہاتھ زمین والوں پہ ہے میں سمجھ گئی عائشہ آج تیرے سر دا تاج دنیا تو چلا گیا ہے آج جناب والا تو بیوہ ہو گئی ہے اللہ اللہ جان دیو بیوی نو اپنے خامد دی کتنی ضرورت ہویا کر دیئے اللہ اللہ سیدہ آنسو بکاندیاں پہیاں نے اور مسجد نبی دا پردہ سائٹ تے کیتا ہے نا فرما دیاں نے صحابہ آج توڑے پیغمبر دونوں جدائیاں دے کر کے چلے گئے اور سونیا 12 ربیع الاول گئے 12 ربیع الاول گئے سمار دا دین گئے صحابہ نے جدو سنیا ڈائی مار کے رون لگ پینے آنسو بگان لگ پینے فابا کا ابو بکر رضی اللہ کو تعالی آنو کو انج کر کے ہوندے نے میرے پیغمبر دی پیشانی دا بوسا لیندے نے دارو کتار رون لگ بیندے نے عمر آنسو بگاندہ نظر ہوندے عثمان آنسو بگاندہ نظر ہوندے علی آنسو بگاندہ نظر ہوندے سیدہ فاطمہ آنسو بگاندیاں نظر ہوندیاں نے اللہ اللہ ہر صحابی اپنی اپنی جگہ تے پریشان غمگین گئے اینڈ دیاں باتاں اللہ دے پیغمبر دے کو صحابی سیدنا انس فرماندے نے کائنات دے لوگو جدو میرے پیغمبر مدینہ منورہ دے اندر تشریف لے کر گیا ہے اللہ پاک نے مدینے نو روشن کر دیتا ہے اور دوسرا آج دا دن جدو میرے پیغمبر دی 12 ربیع الاول والے دن وفات ہوئی نا دنے انج لگ دے جے میں مدینے اندر رات پہ گئی نا کہ حرام مچ گیا ہر صحابی روندہ نظر ہوندے پریشان نظر ہوندے اور یارو صحابہ تے صحابہ رہ گئے انسان تے انسان رہ گئے میرے پیغمبر دی کسوہ اونٹنی آنسو بگاندی نظر ہوندی ہے روندی نظر ہوندی ہے کھانا پینا چھڑ دیتے چاند دینا تو بعد مر گئی دنیا تو ریلت کر گئی اللہ اللہ اتھ میں ایک پیغام دینا جانا سونیا آج تو آنے میں میلاد نبی دا نہیں منوندا میں جشن نہیں منوندا
گل سن لے اللہ اللہ میں میلاد کیوں نہیں مناوندا میں جشن کیوں نہیں مناوندا او یار میں جھنڈیاں کیوں نہیں لاوندا میں لائٹاں کیوں نہیں لاوندا میں چراغاں کیوں نہیں کردا 12 ربیع الاول دا دن اج تو 1450 سال پہلا 12 ربیع الاول دا دن سوار دا دن مدینے دے اندر قیامت سکرا قائم ہوندی پئی ہے نا ہر صحابی روندا نظر آندا ہے نا ہر صحابیہ آنسو بگاندی نظر آندی ہے مینوں آنا ہے سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رکھے گئے اللہ اللہ اور میں خوشی مناواں تے کنج مناواں چنڈیاں لاواں تے کنج لاواں لائٹاں لاواں تے کنج لاواں ابو بکر روندا نظر آندا ہے عمر آنسو بگاندا نظر آندا ہے عثمان آنسو بگاندا نظر آندا ہے علی المرتضی آنسو بگاندے نظر آندے نے انس آنسو بگاندے نظر آندے نے سیدنا بلال مدینہ چھوڑ کر کے چلے گئے او یارو میرا پیغمبر نظر نہیں آندا میں مدینہ منورہ دے اندر نہیں رہنا میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ آنسو بگاندیاں نظر آندی ہے یارو سیدہ فاطمہ 6 ماہ تک میرے پیغمبر دی وفات تو بعد زندہ رہیاں نے کسی نے مسکراندا نہیں ویکھیا کسی نے ہسدیاں نہیں ویکھیا اوے 10 نہ چنڈیاں لاواں تے کنج لاواں چراغا کراں تے کنج کراں 10 نہ گھر سجاواں تے کنج سجاواں باپ دی میت دروازے دے سامنے پئی ہے ایک بندہ چراغا کرن لگ پے لائٹاں لان لگ پے کی کہو گے اللہ اللہ تیرے میرے دل تے کی بیتے گی یارو میرے پیغمبر روحانی باپ نے 12 ربیع الاول دنیا تو چلے گئے نے جھنڈیاں اس وجہ تو نہیں لوندا اللہ دی قسم مال بڑا دولتاں بڑیاں اللہ پاک نے سارا کچھ دیتا ہے مگر یاد رکھ سونے دیاں جھنڈیاں بنا کے لا سکنے سونے دے جھنڈے لا سکنے چراغا کر سکنے ہر طرح دی بریانی لوگاں دی اندر تقسیم کر سکنے مگر پیغمبر دی وفات اندر پیغمبر دے یار آنسو بگاندے نظر ہوندے نے اس کر کے چنڈیاں نہیں لوندا اس کر کے چراغا نہیں کردا کتے میرے پیغمبر دی اونٹنی جناب والا روندی نظر آندی اس کر کے چنڈیاں نہیں لوندا اوے چنڈیاں لونیاں تے نماز پڑھ کے نماز دی چنڈی لا چنڈی لونا چاہنا ہے اپنے چہرے تے میرے پیغمبر دی داڑھی سجا لے داڑھی سجا لے اے چنڈی لال کل قیامت والا دن ہوئے گا میرے پیغمبر سنت رسول ویکھ کر کے فرمان گے اور میرا امتی آ گیا ہے فرشتیو انج کرو نا سارے گناہاں والے اعمال دے رب نے معاف کر دیتے نے اور جنت اندر میں لے کر کے جانا چاہنا اللہ اللہ چنڈیاں لاؤنا چاہنا تھے جنیاں چنڈیاں لا 12 ربیع الاول دا دن اشراق دا وقت میرے پیغمبر دنیا تو چلے گئے اور صحابہ قیامت صغرا قائم ہوئی پئی نا فرمایا انکا میتون و انکم میتون سونیا دنیا تو تسی بھی چلے جانا ہے دنیا تو ہر انسان نے چلے جانا ہے فرمایا انکا میتون و انہم میتون سونیا دنیا تو تسی بھی چلے جانا ہے تے اے جڑے کافر دین اسلام دا انکار کرنے والے دنیا تو انہاں نے بھی چلے جانا ہے سوار والے دن میرے پیغمبر دی وفات ہوئی ہے اور منگل والے دن اللہ دے محبوب پیغمبر نو غسل دیتا گیا کفن پہنایا گیا اور آپ دا جنازہ پڑھیا گیا جنازے اندر کیا صورتحال کیونکہ امام الانبیاء کوئی بھی امام بڑھ کے جنازہ پڑھا سکتا جنازہ کس انداز نال فرمایا 10 صحابہ اندے جاؤ میرے نبی دی ذات تے درود پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم اور بدھ والے دن آپ دے جسد اطہر نو مٹی دی سپرد کر دیتا گیا اللہ دی سپرد کر دیتا گیا فرمایا انکا میتون و انہم میتون اور اس آیت دی تفسیر اندر
کئی ایسے لوگ نے آندے نے نبیاں تے موت بولو قرآن کہہ رہے ہیں قرآن نے موت دا جملہ استعمال فرمایا سونیا موت تو اڈے تے بھی ہونی ہے اور موت انکار کرنے والے تے بھی اور کئی لوگاں دا عقیدہ ہے کہ نبیاں نو موت صرف چند منٹاں واسطے ہوندی نہ بھئی نہ اے بات بھی بالکل غلط ہے ہاں موت آ گئی برزخ دی زندگی شروع ہو گئی برزخ دی زندگی جیڑی ہے عام بندے دی بھی شروع ہوندی ہے خاص بندے دی بھی شروع ہو رہی ہے نبی دی بھی شروع ہو رہی ہے امت دی بھی شروع ہو رہی ہے ہاں نبیاں دی برزخی زندگی بڑی اعلیٰ ہے انکا میتن و انہم میتون موت ہر ایک تے آ کے رہنی ہے جان ہر ایک دی جا کے رہنی ہے عقل مند انسان دنا انسان او ہے مرن تو پہلا قبر دی حشر دی جہنم دی جنت دی فکر کر لوے اور آخرت دی فکر انج دی کرے جاندہ ہوئے تے فرشتے کہندے ہون فادخلی فی عبادی وادخلی جنتی خوشخبری تینو دین واسطے آگے ہاں رب نے تینو معاف کر کے تیرے واسطے جنتی مہمان نوازی تیار کر دیتی ہے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے جو دوست احباب